اسیں جناب باہر ذرا نکلے آں سیر واسطے تے چلے آں اک دوست دی تیمارداری کرن۔ کل اوہ بیمار سی تے دوستاں نوں پتہ لگا تے اوہناں کہیا جی اج چلاں گے جی، اوہناں دی تیمارداری جیہڑی ہے نا، اوہ ضرور کر کے آواں گے۔ تے تیمارداری کرنا جیہڑا نا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنت ہے۔ ہاں جی، ہاں جی، تہانوں اک گل سنان لگا واں تے گل سننی ہے ذرا دھیان دے نال۔ سیانے کہندے نیں، اگر ٹٹی جتی جیہڑی ہے نا، اوہ گل پے جے تے اوہ وی اک پھاہ ہی ہوندا ہے۔ یا تے اوہ پیر نوں نقصان دے گی تے یا تہاڈی چال جیہڑی ہے نا، اوہ خراب کر دے گی۔ ہاں وی زاہد، کی حال ہے تیرا؟ ٹھیک ہے۔ لو جی، ایہہ ساڈا دوست سی، اسیں ایہدے نال بڑا پیار کرنے آں تے ساڈی وی بڑی ماشاءاللہ عزت کردے نیں۔ کل ہو گیا سی بیمار۔ السلام علیکم، کی حال چال ہے دوستو؟ ٹھیک ہو؟ میں جی تہاڈا دوست سلطان شیخ تے تسیں ویکھن ڈئے ہو اپنا پنجابی ولاگ۔ نال نیں جناب فاروق بھائی، حیدر اور زبیر بھائی۔ تے اسیں جناب باہر ذرا نکلے آں سیر واسطے تے چلے آں اک دوست دی تیمارداری کرن۔ کل اوہ بیمار سی تے دوستاں نوں پتہ لگا تے اوہناں کہیا جی اج چلاں گے جی، اوہناں دی تیمارداری جیہڑی ہے نا، اوہ ضرور کر کے۔ تے تیمارداری کرنا جیہڑا نا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنت ہے۔ ہاں جی، ہاں جی۔ فروٹ والا شاپر دوست جیہڑے نیں گڈی تے لیا رہے نیں، لیکن اسیں خالی ہتھ جا رہے آں، وچوں وچ سیر کردے۔ چلو کوئی گل نہیں جی، اوہ اپنا میں کہنا کسے دا پتہ وی لے لینا جیہڑا نا، ایہی بڑی گل ہوندی۔ کوئی ضروری نہیں کچھ لے کے جائے تے فیر ہی۔ اوہنے انج ہی بڑا خوش ہو۔ تہانوں اک گل سنان لگا واں تے گل سننی ہے ذرا دھیان دے نال۔ سیانے کہندے نیں، اگر ٹٹی جتی جیہڑی ہے نا، اوہ گل پے جے تے اوہ وی اک پھاہ ہی ہوندا ہے۔ یا تے اوہ پیر نوں نقصان دے گی تے یا تہاڈی چال جیہڑی ہے نا، اوہ خراب کر دے گی، تہانوں چلن دے وچ مسئلہ آئے گا۔ تے انج ہی اگر کوئی بھیڑا کپڑا پا لئیے نا، تے اوہ وی جسم واسطے جیہڑا نا وبالِ جان بن جاندا ہے۔ تے ہمیشہ اچھا لباس پانا چاہیدا، اچھا جتی کپڑا پانا چاہیدا۔ تے انج ہی اگر کوئی بھیڑا رشتے دار جیہڑا ہے نا، اوہ جناب بندے نوں چمبڑ جائے نا، تے اوہ رشتے دار وی جیہڑا ہے نا جناب بندے واسطے اک عذاب ہی بن جاندا ہے۔ تے اس واسطے ہمیشہ اچھا لباس پانا چاہیدا ہے، اچھے جتی پانی چاہیدی تے اچھے رشتے دار جیہڑے نا اوہ رکھنے چاہیدے نیں۔ تے اس حوالے نال گل کرنے جی اسیں فاروق بھائی دے نال۔ فاروق بھائی، تہاڈا کی خیال ہے جیہڑی میں دوستاں نوں گل سنائی ہے؟ بالکل اس طرح ہی، تسیں ٹھیک کہہ رہے ہو جناب۔ ہاں جی۔ زندگی دے وچ جیہڑا نا بھیڑا بندہ وی پلے پے جائے نا انسان، تے جی، جی۔ زندگی عذاب بن جاندی ہے۔ جی، جی، بالکل۔ تے جتی والا ہی حال ہے، مثال اوہدی جتی ہے کہ جتی جے اگر پیر نوں لگدی، اوہ انسان دے دل نوں لگدا ہے۔ اگر اوہ کوئی اوہو جہی گفتگو کردا ہے یا ہور سو معاملات ہوئی جاندے نیں، اس لئی دوویں چیزاں سوچ سمجھ کے فیر جیہڑا نا ایہناں نوں ٹچ کریا کرو۔ جی، جی۔ جناب، تہاڈا؟ جناب جو ایہہ کہہ رہے نیں، ساڈا وی اوہی کہنا اے، اوہناں نے بالکل ٹھیک کہیا اے۔ تہاڈا کی کہنا جناب؟ بالکل رائٹ، رائٹ، 100%۔ اچھا یار زبیر، ایہہ دس۔ ہاں جی جناب۔ حیدر بھائی نے کٹنگ بڑی زبردست کروائی اے تے تہاڈا کی خیال اے؟ ایہہ ویکھو جناب، ماشاءاللہ۔ کیا بات۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ حیدر نے کٹنگ کروا لئی اے تے حیدر نوں جیہڑا نا بڑا تنگ کرن ڈئے نیں۔ بس تے عوام وچ جیہڑا نا ڈاکٹر صاحب جیلسی ہوندی اے بڑی ساری۔ نہیں یار، جیلس نہیں، اوہ کہن ڈیا کہ کتھوں کروائی اے تے کنے پیسے دتے نیں۔ ہاں جی، اسیں وی کروانی اے، ہم نے بھی کروانی ہے، دیکھیں ہمارے بھی کروانے والی ہوئی ہے۔ یہ دیکھیں ہمارے بھی، ہم نے بھی کروانی ہے بھائی، کہاں سے کروائی ہے؟ کروائی۔ لو جی، اسیں پہنچ گئے آں جتھے دوست دی کرنی اے تیمارداری، تے اوتھے چلنے آں جناب، اوہدا حال حوال پچھنے آں۔ اللہ پاک اوہنوں صحت تے تندرستی دے۔ تے اوتھے جا کے تے وڑو ہسنا ہسنا نہیں جی ہے کوئی وی۔ بھائی فاروق دا بڑا سنگی دوست اے۔ تے، ہاں؟ بھائی فاروق دا بڑا سنگی۔ جی، جی، فاروق دا دوست اے جناب، ساڈا کیہڑا دشمن اے؟ ساڈے نال تے ویڈیو بناندا وے، ساڈے نال تے اپنا بڑی ویڈیوز دے وچ اے، ساڈا تے بہتا بیلی اے۔ فاروق بھائی، کیوں یار، سوری، غلطی ہو گئی، اسیں پھل نہیں لیا سکے۔ آ رہیا اے جناب۔ جناب، اوہناں نوں محبتاں دا پھل پیش کراں گے۔ محبتاں دا پھل وی یار، کیا بات اے، جملے تے غور کرو ذرا۔ ہاں وی زاہد، کی حال اے تیرا؟ ٹھیک ہے۔ لو جی، ایہہ ساڈا دوست سی، اسیں ایہدے نال بڑا پیار کرنے آں تے ساڈی وی بڑی ماشاءاللہ عزت کردے نیں۔ کل ہو گیا سی بیمار۔ تے اللہ تعالیٰ جی ایہنوں صحت تندرستی دے۔ تے بڑی پریشانی ہوندی اے جدوں کوئی پیار محبت والا کوئی دوست احباب، کوئی وی اے فرد بیمار ہو جائے نا، تے اوہدی بڑی پریشانی ہوندی اے۔ سارے جی ایہدے دوست ہن تے ایہناں کہیا سی جی پتہ لین چلیے۔ تے کافی جیہڑا اے نا طبیعت ایہدی ناساز ہو گئی سی، 2 دن ہسپتال دے وچ رہیا تے اگے نالوں بہتر اے ہن؟ ہاں جی۔ ہن کھانا پینا کچھ؟ ہاں جی۔ کمزوری ہے، محسوس ہوندی اے کہ نہیں؟ ہوندی اے۔ چلو اللہ خیر کرے گا جی، اللہ تعالیٰ تہانوں صحت دے، تندرستی دے۔ ٹھیک اے۔ تے تسی ایس طرح جناب دوڑدے بھجدے رہو، خوش رہو۔ تے جی جیہڑا وی کوئی جتھے وی بیمار اے، اللہ تعالیٰ اوہنوں وی جی صحت تے تندرستی عطا فرمائے۔ تے اللہ پاک جی کرم کرے تے تسی ایس طرح ہی سانوں جس طرح پہلاں ملدے، تسی اوس طرح ہی ملدے رہو۔ لو جی، دوست دا لے کے آ گئے آں اسی پتہ، تے ماشاءاللہ اگے نالوں کافی بہتر اے۔ تے ایہدے نال ہی جی ساڈی اج دی ویڈیو ہو گئی مکمل۔ اگر ویڈیو لگے چنگی تے ویڈیو نوں اک لائک کر دینا۔ تے جیہڑے دوست میرے چینل تے نئے نیں، اوہ جلدی جلدی میرے چینل نوں سبسکرائب کر کے تے مینوں بنا لو جی اپنا دوست۔ تے مینوں دیو اجازت، ہمیشہ خوش رہو، آباد رہو۔ اللہ حافظ۔